سیکنڈ خالی دسندی نہیں بن دے سبب بند خدا بن دے سبب بند او گل بھاویں سوچیندی نہیں مرشد دی نگاہ ہوے تے کنڈ خالی دسندی اور جے دا کوئی پیر مرشد نہیں او دی زندگی ادھوری ہے حیاتی دے سفراں سے کدی پوندی نہ پوری ہے ادب کرنا استاداں دا ادب وچ بہو ضروری ہے خود رحمان آئے نالے دسنا حضوری ہے خیرات بے مرادان خیرات بے مرادان کسے در تو دہیندی نہیں مرشد دی نگاہ ہوے تے کنڈ خالی دسندی اور جدن دا بوا میں مل آئے سنگوں نا در لے آئے میری آساں امیدان دا ہر بوٹا ہی بھلے آئے ادن دی ہوش آ گئیے جدو کائوں نہ ڈھلے آئے ہن ارمان لگدا اے تک پچھلے مرندی نہیں مرشد دی نگاہ ہوے تے کنڈ خالی دسندی نہیں کرم ہے بس سیالاں دا میری اوقات اتنی نہیں کرم ہے کرم ہے بس سیالاں دا میری اوقات اتنی نہیں میں اتنا تیس پل ہاں میری گل بات اتنی نہیں کم آپے سمر بین بھاویں ملاقات اتنی نہیں ہمیں تو دین رنگ آئے گل مخلص یقینا تے گل مخلص یقینا تے انجے بیڑی تھلیندی نہیں مرشد دی نگاہ ہوے تے کنڈ خالی دسندی نہیں خداں بن دے سبق ویند او گل بھاویں سوچیندی نہیں مرشد دی نگاہ ہوے